مولا سونیا تینوں تیری عزت دا آواز دئی، تینوں تیرے اللہ تینوں تیرے جلال دا آواز دئی مالکا فوت شدہ ماپیوں معاف کر دے اللہ ساڑھے پیاریاں نو معاف کر دے یا اللہ اللہ تینوں گنے بجھ نہیں اللہ تینوں کون بجھن والا ہے یا اللہ میرے مالکہ انہاں دیاں غلطیاں معاف کر دے اللہ یا اللہ سونیا تیری پکڑ بڑی سخت ہے میرے مولا غریب کسے دی امی ٹر گئی قبروں سے کسے دا ابو چلا گئی اللہ تینوں تیری عزت آواز دی انہوں نے قبر دی سختی تو بچا اللہ قبر دے عذاباں تو بچا لے اس ویلے نیڑے ہو کے گل سن رہے اللہ اس ویلے دعا پڑھنا ہے نا اللہ تو اپنے پیارے انہوں بلانا ہے نا مالکہ اے ساڑھے ربا ساڑھے پیارے انہوں جنت دیوی اللہ انہاں دیا قبرانوں جنت دے باغاں جو باغ بنا دے اللہ میرا باپ تیرے کھول آ گئی میرے ابو نے مزدوریاں کر کر میں نوں پڑھائی آج ساریاں نعمتاں دے دیتیاں نہیں پر باپ ٹھر گئے اللہ کدی اوکھے ٹھہر مالکہ سب بڑیاں بڑیاں اوکھیاں گھڑیاں ویکھیاں نے یا اللہ میرے ابو دی قبر تیرا رحمت کر دے دن رات تیرے دین واسطے نوکری کردہ پھر رہا اللہ اے تیری اکرم نوازیاں نے بس میرے ابو واسطے صدقہ جاری بنا اللہ تے جتنے بیٹھے نہیں نیک عملوں والے بیٹھے نہیں تیرے گھر سے آگے بیٹھے نے اللہ جنہ جنہ دے ٹر گئے انہاں تے عمل صدقہ جاریہ بنا دے یا اللہ سونیا اللہ اے اللہ رحیم اللہ کریم اللہ غفور اللہ یا اللہ مان لے آج سانو خالی نہ لٹاوی اللہ تو دعا پانے منگو ایتے سفید والا والے گڑگڑ دے نہیں بے جنہ دے وال سفید ہو جان تو نہ دیا یا بڑی کر رہے انہا چکے اپنا دی عزت لاج رکھ کے ساڑھے ترلے قبول کر لے جنہ کران جے دکھ تے پریشانیاں نے دور کر دے اللہ کئیاں دیاں جوان رشتیاں تو پریشان ہے مابیاں دیاں نینداں اٹھ جاندیاں شاہ اے مالکہ نیک رشتیاں دا انتظام فرما تے جنہ کو اولادہ نہیں اولادہ نصیب فرما اللہ چھوڑیا مالکہ اسا مان لے اپنے آپنو مجرم اسا مان لے اپنے آپنو گناہگار اسا مان لے اپنے آپنو خطاگار اللہ تیرے سامنے ہاتھ بن کے ترلا لے کے معافی مانگنے اللہ کو نہیں کر دے معاف فرما دے اللہ ساڑیاں راتاں بھی کھالیاں تے دن بھی کھالے معاف فرما اللہ اولادہ ماپیاں دے کھڑے پہ جان تے ماپے معاف کر دے دل تو تے ماما نالو پھد کے پیار کرنے اللہ جی نالو معاف کر دے ہو اللہ جی پتہ نہیں کتو تو سب بلا لینا اللہ جی موت دیا سختیاں تو سانو بچا لو اللہ جی اسی خطاواں والے ہو اللہ تیری پکڑ تو ڈرنے موت قبر اجل دی سختی تو محفوظ فرما
ایتھے بڑے بڑے دلاں دے مریض تے دلاں دے دکھی کسے دا پتر تے ٹر گیا تے دکھی کسے دے ماپے ٹر گیا تے دکھی متیاں دا دکھی اللہ گولا دا دکھی دکھیاں بندیاں دیاں راتاں بڑیاں لمبیاں اللہ دکھی بندے اس وقت ڈائریکٹ تیرے نال کال ملا کے بیٹھے یا اللہ سونیا مالکا دکھیاں دے دکھاں نو سکھاں چ تبدیل فرما ماواں بہناں ترلے لگیاں نے گئیاں اللہ جو جو دلاں چ دکھ نے سکھاں چ تبدیل کر دے آج خالی نہ موڑی لاج رکھ لے اللہ لاج رکھ لے وقت بڑا ہو گیا ہے پر کی پتہ کوئی وقت لپے کہ نہ لپے مالکہ کنے پیارے انو رمضان تو بیلا کول بلا لے آئی اسانو بھی تے کدے بلا لے نہیں اللہ مرنا تے مقدر ہے خاتمہ بالخیر فرما اللہ میری جماعت تے کتنے علماء ٹر گئے حضرت قاری عبدالحفیظ صاحب دیگر ساڑھے اساتذہ علماء طلباء جتنے تے گول آ گئے اللہ گئیو سن جنہ دیا آوازان لوگ راتا تک انتظار کر دے سن آج قبران چے ٹر گئے اللہ جنت عطا کر دے اساں بھی ٹر جاڑائی قرآن حدیث بیان کر دیا شہادت دی موت نصیب فرما اللہ ہر قسم دے دکھ مصیبت بیماری محتاجی اللہ دکیتی تو چوری تو نقصان خسارے تو اللہ دکھ تو محفوظ فرما مالکہ نظر بجا دکھنات نہ تزکینے بغض دشمن مخالف دی شرارت تو اللہ بری موت قبر شردیاں سختیاں جہنم دے عذابہ تو محفوظ فرما اللہ غرور تکبر لالچ تمہیں دکھلاوے ریاکاری دو اللہ نعمت دے زوال تو دنیا بندے دے زوال دی منتظر عزت دے دو دینے زوال تو محفوظ فرما اللہ سنو ہر قسم دی اپنی ناراضگی تو محفوظ فرما شاہ جو مانگ لے عطا کر دے کئیاں دیاں دل اندر اللہ قبول فرما جنہ دے مابے زندہ مقدرہ والے ماپیاں دا خدمت گزار بنا اس اپنے کارن لئی دی دنیا تک آباد فرما اے دی انتظامیہ اللہ تیرے کار دی نوکر بن کے دی خدمت کر دینی نوجوان ساتھی جنہ پروگرام کرایا دیگر جڑے ساؤنڈ والے بھائی میرا بھائی عبدالرحمن ظفر تشریف لے آئے میرا ویر معاویہ قاسم اللہ دیگر کئیاں پائیاں دے میں نا نہیں ہوں دے اے بڑیاں محبتاں کر دینی تیرے دین دی وجہ تو اللہ تو انہاں محبت فرما دن رات علماء تے اسی سفر کرنے ہاں موت دے منہ اگے ہوں اللہ حفاظت بھی کر تے سفر قبول کر لے اللہ کئی دفعہ باتیں کٹے ہو جاندے نے لیٹ سویرا ہو جاندیاں نے کئی لوکاں دے پروگراماں چ نہیں جایا جاندا لوگ بڑے ناراض ہو جاندے اللہ ساڈیاں مجبوریاں مالکا بھی معاف فرما درگزر فرما اللہ محنتاں اللہ ساڈیاں قیامت تک آن والیاں نسلاں نو دین دا نوکر بنا اللہ اسلام اور قرآن حدیث دی محبت والا بنا ربی اغفر ورحم انت خیر الراحمین اللہ کلیا نہ چھڑیا کر اے بہارا تیری بدولت نے اللہ رنگ لا کے رکھیا کر بہارا تے رحمتہ ساڑھے تے فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلی اصحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین.